عربیہ دلدارا عربیہ دلدارا عربیہ دلدارا عربیہ دلدارا تیرے ورگا کوئی نہیں ملیا تیرے ورگا کوئی نہیں ملیا ڈھونڈیا جگ سارا عربیہ دلدارا عربیہ دلدارا عربیہ دلدارا عربیہ دلدارا خدا ایک میں نہیں پڑھتا نعت تیری سونیا خدا ایک میں نہیں پڑھتا نعت تیری سونیا نعت تیری پڑھتا رہنا نعت تیری پڑھتا رہنا ارشادہ ہر تارا عربیہ دلدارا عربیہ دلدارا بولو عربیہ دلدارا عربیہ دلدارا آؤ بھی لوگوں کل سناوا حضرت بلال دی قبلہ حضور آپ کی نگاہ کہ مولا سنتے نہیں لوگ میری اذان آج سجدے میں سن تو ہی میری فغاں مولا سنتے نہیں لوگ میری اذان آج سجدے میں سن تو ہی میری فغاں میرے لبے دراشی میں آتا نہیں تیری دنیا کو یسی اٹھاتا نہیں میرے مولا میرے لبے تراشی میں آشا نہیں تیری دنیا کو یہ سے نبھاتا نہیں میرے مولا یا بدلتے اذان یا بدلتے زبان یا بدلتے اذان یا بدلتے زبان یا بدلتے محبت کی رسم اذان میرے مولا آسمان پہ ستارے نکلنے نہ دیتا قیامت سورج ابھرنے نہ دے میرے مولا عرش کانپا عدالت نے آواز دی جا اذان بلالی تیرا راج ہے جا بدلتے جہاں یہ نظام جہاں جا تیرے سر پہ تقدیر کا تاج ہے اللہ عز و جل نے فرمایا اس اذان کی قسم اس اذان کی قسم اس زبان کی قسم اس پہ اس میں محمد روا کی قسم مجھ کو اپنی قسم اپنے محبوب کی چاند سورج زمین آسمان کی قسم تیرے شین کے نقطہ دام کی قسم کہ تو ہی منبر پہ جب تک نہیں آئے گا یہ جہاں میرے سورج کو ترس جائے گا اتنے شعر خوبصورت ہے اتنی سبحان اللہ نے کیا آؤ بلوں کو گل سناوا حضرت بلال دی اوروں نے لیکن وقت ٹھہرا رہا نبی نے کہا بلال آؤ کہو تم اذان کے ہو سویرا آؤ بے لوگو گل سناوا حضرت بلال دی اللہ محمد دے تو اللہ محمد دے تو بک گیا سی سارا عربیہ دلدارا عربیہ دلدارا پڑھو عربیہ دلدارا عربیہ دلدارا حلیمہ سعدیہ دا گھر دا حال ویکھو جدوں او حضور تو پہلے سی کہ لوگ لے کے گودی اپنو آکھے حلیمہ سعدیہ گود میں لے کر حلیمہ سعدیہ کیا کہتی ہے کہ یا رسول اللہ تیرے آئیاں عرش بن گیا میرا کچا ڈھارا تیرے آنے سے میرا کچا مکان بھی عرش بن گیا کہہ دو سبحان اللہ لے کے گودی اپنو آکھے حلیمہ سعدیہ تیرے آیا عرش بنیا تیرے آیا عرش بنیا میرا کچا ڈھارا
حضور سے پہلے حضور کی آمد سے پہلے حلیمہ کا گھر دیکھیے اس کا منظر شاعری میں پیش نظر کہ او ککھاں دا چھپر تے ریتاں دا ٹپا ارد گرد سولاں دی دیوار چھائی تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے تے اٹھاں دی ہوندی سی اکو چٹائی تو ککھاں دا چھپر تے ریتاں دا ٹپا ارد گرد سولاں دی دیوار چھائی تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے تے اٹھاں دی ہوندی سی اکو چٹائی مشکی چکی تے مٹی دے برتن کنالی سی چمڑے دی ونڈ وچ آئی کمزور ڈاچی مواخر نے دس دے جدوں پہلے پھٹے تے ڈگن دا ڈر سی بنوشا دے اندر زمانہ جانے غریبی دے قبضے حلیمہ دا گھر سی بنوشا دے اندر زمانہ اے جانے غریبی دے قبضے حلیمہ دا گھر سی او دن رات کرتی سی رہندی تو آواں خدا تو رحمت دی بارش پا دے او دن رات کرتی سی رہندی تو آواں خدا تو رحمت دی بارش پا دے تو معبود اکبر تو واقع تو واحد حلیمہ دی جھولی چ تو خیر پا دے حلیمہ دی جھولی چ تو خیر پا دے حلیمہ دی جھولی چ تو خیر پا دے افاقت دی جھولی چ تو خیر پا دے تو وا کر کے سو گئی تو وا کر کے سو گئی تو وا کر کے سو گئی تے کی ویکھ تو واقع کے سو گئے تے کیوے کے دیے تے ویڑے چ جنت تو حوراں نے آیاں کرن صاحب آ کے حلیمہ دا ویڑا حلیمہ نو ود کے دیون ودھائیاں فرشتے پہ ٹاچی نو غسل دیون تے نوری مغارہ نے ٹاچی نو پائیاں حلیمہ نے پوچھیا تے سونے کو مایو تے کیڑا محمد تے کیوں گا لیاں میرے گھر کیڑے پرونے نے آنا تے جنت تے اترا نو چھڑکاؤندیاں حلیمہ نے پوچھیا تے سونے کو مایو تے کیڑا محمد تے کیوں گا دیاں میرے گھر کیڑے پرونے نے آنا تے جانا تے اترا نو چھڑکاؤندیاں ادب نال دسیا اے حورا حلیمہ تیرے گھر دو عالم دے والی نے آنا تیرے گھر دو عالم دے والی نے آنا سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد داتا کی آمد سونے کی آمد اس کی آمد ہے دیوانے جھوم کے ناروں بجا سرکار کی آمد دلدار کی آمد سونے کی آمد مٹھے کی آمد سچے کی آمد ادندہ لبھورا اے دسیا حلیمہ تیرے گھر دو عالم دے والی نے آنا او جنے روڑا گارا وچ امت دی خاطر اس عرشاں دے والی تے مہمان آنا تیرے آیا عرش بنیا تیرے آیا عرش بنیا میرا کچا دھارا عربیا دلدارا عربیا دلدارا پڑھو عربیا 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 دلدارا عربیا دلدارا تیرے ورگا کوئی نہیں ملیا تیرے ورگا کوئی نہیں ملیا ڈھونڈیا جگ سارا عربیا دلدارا مدینے وارا مدینے وارا چو مدینے وارا پڑھو مدینے وارا مدینے وارا